کریم نے فرمایا تہاڈے کول اللہ دا مہمان مہینہ رمضان شریف آ رہے ہیں. حضور علیہ السلام نے فرمایا صحابہ ادیاں راتاں دے وچ ایک رات ایسی ہے جڑی 1000 مہینے تو زیادہ افضل رات آ رہی ہے. فرمایا ادے نفلاں دا ثواب سنت دے برابر تے سنت دا ثواب فرض دے برابر تے فرض دا ثواب رب 70 گنا زیادہ فرما دیندا ہے. ایڈا مطلب ہے کہ نبی کریم نے رمضان شریف دے آمد تو پہلے صحابہ نو رمضان دی تیاری کرائی. جڑے میرے نوجوان اج محفل کروان والے میں انہاں نو مبارکباد پیش کرنا کہ انہاں رمضان شریف دے آن تو پہلے مینوں تے تہانوں اوہی نبی پاک دی سنت ادا کیتی ہے کہ رمضان شریف دے آن تو پہلے انہاں رمضان شریف دی تیاری دا پروگرام رکھ لے کہ آؤ رمضان شریف دی تیاری کریے. اج تو روزیاں دی نیت کر لو کہ اس سال میں انشاءاللہ سارے روزے رکھنے نے, سارے روزے رکھنے نے. نیت کر لو روزہ کیے پڑھا قرآن بے مرشدہ چپ رہے جدہ مرشد مولا علی او بندہ بولے سبحان اللہ. اللہ نے رجا فرمایا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون. فرمایا ایمان والو میں تواڈے تے روزے فرض کر دیتے ہیں کہ میں تواڈے تو پہلے آتے میں روزے فرض کیتے ہیں. عرض کیتی اللہ روزے فرض کرن دی وجہ کی ہے. فرمایا لعلکم تتقون. فرمایا تاکہ تسی متقی ہو جاؤ, متقی بن جاؤ. تے جے متقی بنیے تے پھر فرمایا ان اولیاءہ الا المتقون. فرمایا او متقین ہیں جڑے رب دے ولی نے, جڑے اللہ دے ولی نے, متقین ہیں تے جڑے متقین ہیں اوہی تے اللہ دے ولی نے. جڑے روزے بن آ رہے نا اے دا مطلب ہے تقوی واسطے آ رہے نے. اللہ چاہتا ہے کہ اے ایمان والا تو صرف مومن ہی نہ ہوویں, تو مسلمان بھی ہوویں, مومن بھی ہوویں, متقی بھی ہوویں تے ولی بھی ہوویں. روزے آرے ولی بنان واسطے, ولی بنان واسطے. حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ پاک پتن دا دولا آپ ارشاد فرما دینے, آپ فرما دینے کہ معرفت دیاں ادیاں منزلاں باقی عبادتاں نہ تے ہو دیاں نے, تے معرفت دیاں ادیاں منزلاں صرف روزے نہ تے ہو دیاں نے. ان پڑھے لکھے نوجوان بیٹھو, رمضان شریف دا اللہ نے جیڑا لب لباب دسیا او کی لعلکم تتقون. فرمایا روزہ رکھ تو متقی بن جائے. متقی کیے تقوی کیے. 90 سال دے بابے بھی روزہ رکھنا ہے تے 6 سال دے بچے بھی روزہ رکھنا ہے. ہون تے چلو سردیاں دے روزے, گرمیاں دی دوپہر بھی ہوئے. تے کسے بچے نو رمضان شریف دے مہینے 3 بجے دوپہر وقت جدو سپہر ہوئے تے 3 بجے کمرے چلے جو تے انہوں آکھو بیٹا اے فروٹ بھی پیا, شربت بھی بٹھا رکھے, ٹھنڈا شربت ہے, تینوں پیاس بھی لگی ہے تے بھوک بھی لگی ہے, تھوڑا جا شربت پی لے, تھوڑا شربت پی لے, تھوڑا کھانا کھا لے. تے بچہ پتہ کی کہے گا جی میرا روزہ ہے. 6 سال دا بچہ بھی کیوں کھوے گا میرا روزہ ہے. تے کسے بابے 90 سال دے نو بھی لاجو انہوں بھی کہو کہ بابا جی کھانا کھا لو, پانی پی لو, شربت پی لو, تو بابا جی کہیں گے نہیں بیٹا میرا روزہ ہے. بچہ بھی کہہ رہے میرا روزہ ہے تے بابا بھی کی کہہ رہے میرا روزہ ہے. انہوں کہو کوئی نہیں ویکھدا کھا لے. تے بچہ پتہ کی کہے گا کوئی نہیں ویکھدا پر میرا اللہ پہ ویکھدا ہے. جیڑا تسی سارا دن کھاندے پیندے ہو پر روزے چ نہیں کھاندے, کیوں؟ کوئی نہیں ویکھدا, اللہ ویکھدا ہے. یہ اصل گل کہ رب تینوں سمجھانا چاہ رہا بندیا 11 مہینے تینوں سبق یاد رہے کہ میں گناہ نہیں کرنا, کوئی نہیں ویکھدا میرا اللہ تے پیا ویکھدا ہے. انہوں تقوی کہتے ہیں, انہوں تقوی کہتے ہیں. رمضان دا روزہ سکھانا رہے لعلکم تتقون کہ بندے نو یاد رہے کہ میرا اللہ پیا ویکھدا ہے, وہ ہر دم پیا ویکھدا ہے. اللہ دے نبی یوسف علیہ السلام نے جدو زلیخا 7ویں کوٹھڑی چ لے گئی نا تے 7 تالے 7 کمرے 7 دروازے 7 تالے 7ویں کوٹھڑی چ یوسف تے زلیخا ٹر گئے.
تے زلیخا نے اس طرح کر کے دوپٹہ اتار کے سٹیا تے سامنے ایک بت سی، اس بت دے چہرے تے جا کے دوپٹہ گریا۔ حضرت یوسف علیہ السلام فرمان لگے زلیخا اے بت دے چہرے تے دوپٹہ کیوں دیتا ہی؟ کہنے لگی یہ میرا معبود ہے، میں دی عبادت کر رہی ہوں، میں دے چہرے تے دوپٹہ دیتا ہے کہ میں گناہ کر لگی ہوں، میرا رب میں نو گناہ کردہ ویکھے نا۔ تے حضرت یوسف تڑپ کے فرمان لگے زلیخا تیرا رب نہیں پیا ویکھدا پر میرا رب پیا ویکھدا ہے، میرا رب پیا ویکھدا ہے۔ جڑا عقیدہ نا کہ میرا رب پیا ویکھدا ہے، اے عقیدہ تینوں روزہ دیون واسطے آ رہا ہے کہ انسان روزے دی حالت نہ کھاندا ہے نہ پیندا کہ میرا رب ویکھدا ہے۔ اینوں تقوی کیا جاندا ہے، اینوں پرہیزگاری کیا جاندا ہے۔ پرہیز حکیم کول جاؤ نا، ڈاکٹر کول جاؤ نا، شوگر دا مریض جاوے تے ڈاکٹر انہوں کہندا ہے کہ دوائی تے لے جا پر مٹھے دا پرہیز کرنا ہے۔ بلڈ پریشر دا مریض چلا جائے تے ڈاکٹر کہندا ہے دوائی لے جا پر نمک دا پرہیز کرنا ہے۔ تے جے شوگر والا دوائی کھاوے پر مٹھے دا پرہیز نہ کرے تے آرام نہیں ہونا۔ بلڈ پریشر والا جے دوائی کھائی جاوے تے نمک دا پرہیز نہ کرے آرام پھر بھی نہیں ہونا۔ جڑیاں نیکیاں نے نا یہ تے دوائی ہے نا، پر او جڑا گناہاں تو بچنا ہے نا وہ تیرا پرہیز ہے۔ یہ تو گناہاں تو نہیں بچیا نا، یہ دا مطلب ہے تو پرہیز نہیں کیتا۔ نیکیاں کیتیاں تے دوائی تے کھا لئی پر پرہیز نہیں کیتا۔ یہ پرہیز نہ کریے آرام نہیں ملدا۔ نیکیاں کر کے متقی نہیں بندا، گناہاں تو پرہیز کر کے متقی بندا ہے۔ جڑا گناہاں دا پرہیز کر جائے او متقی تے پرہیزگار بن دے، انہوں تقوی والا کیا جا دے۔ تے قرآن چ رب نے فرمایا ان للمتقین مفازا، اللہ نے قرآن چ فرما دیتا کہ او جڑے متقین ہیں نا اصل وچ جنتی ہو نے، او جڑے متقین ہیں نا اصل وچ ولی ہو نے۔ ہن اونچا بولو سبحان اللہ۔ تسا رمضان شریف وچ روزے تے میں تے تسا بھی رکھنے اس قابل تے نہیں آ کہ اپنے روزے تے عبادت رب نو پیش کر سکیے، پر آکھیاں اے ساڈیاں بھکھاں قبول فرما، اے ساڈیاں پیاساں نو قبول فرما۔ ایک اللہ دے ولی سن حضرت خواجہ عثمان خیر پوری رحمت اللہ علیہ، انہاں دی کریانے دی دکان سی، لوگاں نے آنا تے انہاں نو کھوٹے پیسے دے کے نا، کھوٹے سکے دے کے تے سودا خرید کے لے جانا۔ کھوٹے سکے اے نوٹ پرانا ہو جائے نا، نوٹ پرانا ہو جائے، کدھرے پیٹرول پمپ تو پیٹرول ڈلوائیے تے پیسے دئیے تے او وچوں نوٹ کر کے کہنے لے حضرت صاحب چینج کر دیو، کیوں یہ پرانا ہے اصلی ہے بھی ٹھیک، حکومت دی مور بھی لگی پر کی ہو گیا پرانا ہو گیا۔ پرانے زمانے تے جڑا سکہ پرانا ہو جاندا سی نا گھس جاندا سی، انہوں کھوٹا سکہ کہندے سن۔ انہوں نے لوگ کھوٹے سکے دے کے نا تے سودا خرید کے لے جاندے سن۔ کسی ایک دن آکھیا بابا جی تہاڈی نظر کمزور ہے، آکھیا نہیں، آکھیا لوگ تو انہوں کھوٹے سکے دے کے تے سودا خرید کے لے جاندے نے، فرمایا مینوں پتہ ہے۔ تے آکھیا بابا جی کھوٹے سکے دے بدلے سودے کیوں ویچی جاندے ہو؟ آپ نے فرمایا میں لوگاں دے کھوٹے سکے اس واسطے قبول کر لینا کہ قیامت نو رب نو آکھاں گا میں ساری زندگی تیرے بندیاں دے کھوٹے سکے قبول کیتے نے، اج تو بھی میرے کھوٹے اعمال قبول فرما رہا ہے، اج تو بھی میرے کھوٹے اعمال قبول کر لے۔ رمضان شریف چاہی رات نو دعا کرنی ہے، اس قابل تے نہیں کہ تیری بارگاہ چ پیش کراں، پر میرے کھوٹے روزے قبول فرما، ساڈے ٹوٹے پھٹے سجدے قبول فرما، تینوں تیرے محبوب دے روزیاں دا واسطہ ساڈے ٹوٹے پھٹے قبول فرما لے، ساڈے کھوٹے سکے قبول فرما لے۔ نالے عرضاں کرنیاں نے رحمت دا اے دریا الہی ہر دم بغدا تیرا، جے ایک قطرہ بخشے مینوں تے کم بن جاندئی میرا، کہ جے ایک قطرہ بخشے مینوں تے کم بن جاندئی میرا، اے رحمت دامی پاک خدایا
سکا کر ہریا اے بوٹا ہویا سے امید میری داؤں کر دے میں بھرے آؤں اے بوٹا ہویا سے امید میری داؤں کر دے میں بھرے حضرت شیخ شبلی رحمت اللہ علیہ فرماتے ہیں میں حج کرن جا رہا رستے شیخ شبلی فرماتے ہیں میں حج کرن جا رہا تھے راہ وچ ڈاکوؤں نے قافلہ لٹ لیا وہ ڈاکو سارا سامان لٹ کے جدو ٹورن لگے تھے سامان دے وچ جڑا کھان پین والا سامان سی نا ان چور تے ڈاکو کھان لگ پے ایک نے پلیٹ بھر کے نا کھانے دی تھی اپنے سردار نو دیتا استاد جی کھانا کھا لو تو وہ ڈاکوان دے سردار کہنے لگا نہیں میرا روزہ ہے میرا روزہ ہے حضرت شیخ شبلی فرماتے ہیں میرے کرنا چاہ بات پئی تو میں قریب گیا میں انہوں جا کے آکھا ہے نالے ڈاکے مارنا ہے نالے روزہ رکھے وہ کہنے لگا بابا جی ڈاکے مارنا تو میرا پیشہ ہے پر روزہ میں اپنے رب نہ صلح کرن لی رکھے روزہ میں اپنے رب نہ صلح کرن لی رکھے آپ فرماتے ہیں جدو میں بیت اللہ شریف وچ گیا تے میں ویکھیا ڈاکوؤں دا سردار کعبے دا طواف کرے تے نالے پیا روے قریب جا کے پہچان کے فرمان لگے تو اوہ ڈاکوؤں دا سردار نہیں کہنے لگا جی فرمایا نالے ڈاکے مارنا ہے نالے روزہ رکھے نالے حج کرنا ہے نالے رونا ہے کو گل سمجھ نہیں آئی کہنے لگا بابا میں تینوں آکھیا سی نا میں روزہ رب نہ صلح کرن لی رکھا ہے فرمایا جی کہنے لگا میرے روزے نے میری رب نہ صلح کرا دی تھی سبحان اللہ اے روزے آ رہے نے تیری تے رب دی صلح کران صلح کر لی رب نال اپنے روزے رب نو منا لیا جے اے روزے رکھے اپنے رب نال صلح کر لیا جے میری ملت دے نوجوانوں اے جدو شام نو بندہ روزہ رکھے تے بھوک تے پیاس نہ جدو او دے پیٹ وچ گرمی پیدا ہوندی ہے نا جدو زبان تے ہونٹ خشک ہو جاندے نے اس ویلے انسان نو بھوک دا احساس ہوندا ہے جتنے مرضی چھوٹے دن ہومن سردیاں دے دن ہومن مگر پھر بھی بھوک بھی لگ دی ہے تے پیاس بھی روزہ اپنے اندر ایک گرمی رکھ دے جدو میدے چ گرمی پیدا ہوندی ہے تے انسان نو بھوک لگ دی پھر بھوک دا احساس ہوندا ہے اس ویلے بندے نو پھر اے لگدا ہے کہ او جڑا غریب دا بچہ رات بھوکی گزاردا ہے اون بھوک وچ کی محسوس ہوندا ہے او جڑا تینوں بھوک چ غریب دا احساس ہویا نا آئی روزے دی اصل سبحان اللہ آ چاندہ تیرا رب کہ ایک مہینہ رب فرماندہ ساری زندگی میرے حلال رزق میرے حکم تے کھان والیا اللہ فرماندہ ایک مہینہ حلال بھی چھڑ دے 11 مہینے تے حرام ہی چھڑنا ہے نا اللہ فرماندہ حلال بھی میرے آنکھ ایک مہینہ چھوڑ کہ انہا غریبان دا احساس کر جنہاں نو 2 ٹائم کھانوں نہیں ملدا 1 ٹائم کھانوں نہیں ملدا اللہ چاہندہ امیر بھی روزہ رکھے غریب بھی روزہ رکھے اللہ چاہندہ غریبان دا بھرم رہ جائے امیر نو بھی پتہ لگے جدو بھوک لگے تو غریب نو کی ہوندا ہے اس ویلے امیر نو احساس ہوئے تو صرف روزہ ہی نہیں رکھنا اسے غریب دا احساس بھی کرنا ہے اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرما دیا جدو رمضان شریف دا مہینہ آندا سی نا کہ سخی تے کملی والے اونجی بڑے سن پر جدو رمضان آندا سی نا میرے نبی انج سخاوت کر دے سن جی میں موسلا دھار بارش ہوندی ہے سبحان اللہ جنہوں ساڑھے پنجابی چ بابے کہندے نے چڑی لگی ہے چڑی لگی ہے ہم عائشہ فرما دیا نے حضور انج سخاوت رمضان چ کردے سن جی میں چڑی لگی ہے تے اے چڑی لگی ہوئے تے بارش وسدی ہوئے او اپنا بگانا نہیں ویکھ دی اونچا نیواں نہیں ویکھ دی کالا گورا نہیں ویکھ دی نبی پاک بھی جدو رمضان ہوندا سی نا تے انج سخاوت کردے سن نہ اپنا ویکھ دے نہ بگانا نہ اونچا نہ نیواں نہ کالا نہ گورا وسدی بارش وانگو میرا نبی سخاوت کردا بس اے رمضان شریف آ رہے جنہوں اللہ نے توفیق دیتی ہے
تو سا رمضان شریف چ یقیناً پورے مہینے دا سودا خرید کے اپنے گھر رکھنا ہے کہ تاکہ افطاری تے سحری وچ مینوں بازار نہ جانا پوے، روزہ رکھ کے مینوں بازار نہ جانا پوے، پورے مہینے دا سامان خرید کے گھر رکھنا نا۔ جس دن دکان تو اپنے لیے لین جائے گا نا، جب رب توفیق دیتی ہے تے اپنے نال انہاں کوئی کسی غریب دا بھی لے لے، ایک غریب دا بھی ضرور لے لے، جتنی توفیق ہو گئی۔ تیرے بچہ روزہ کر رکھنا ہے تے غریب دے بچہ بھی روزہ رکھنا ہے، کسے بیوہ عورت دے بچہ نے بھی روزہ رکھنا ہے، کسے مسکین نے بھی روزہ رکھنا ہے۔ اپنی سحری نال او دی سحری دا تے اپنی افطاری نال او دی افطاری دا خیال کریو۔ جس دن سودے خریدن جاؤ اس دن کسے نو تھوڑا جا عطا کریو، تسی انہوں پوچھو کہ آسی صاحب میں نو کی ملے گا، او میں تنوں آسان کر کے عرض کر دے ماں۔ اللہ دے نبی حضرت موسیٰ جا رہے تھے، ایک بندہ ملیا، کہنے لگا کتھے چلے ہو؟ فرمایا وکلم اللہ موسیٰ تکلیما، فرمایا میں رب نہ گلہ کرن چلیا۔ انہیں آکھا نبی اللہ پھر ایک گل میری بھی کرے آجے، آکھا دسو۔ انہیں عرض کی تھی حضور میں جدوں دا پیدا ہویا نا، میں زندگی چے ایک بار بھی کدے پیٹ بھر کے کھانا نہیں کھادا، میں نے پتہ ہی نہیں کہ پورا پیٹ بھریے تے لذت کیسے مل دیئے، اتنا غریبہ۔ فرما کی کہنا چاہنا، انہیں عرض کی تھی جدو اللہ دی کل جاؤ تے اللہ نو آکھا جے کہ یا اللہ او بندہ کہندہ ہے کہ میرے مقدر چے جنہ رزق لکھے ہے نا وہ سارا میں نو کٹھا ہی دے دے، میں ایک بار تے پیٹ بھر کے کھانا کھا لما، میں او لذت تے لما کہ پیٹ بھر کے ہوندہ کیے۔ آپ نے فرمایا ٹھیک ہے میں تیری عرض کروں گا۔ اللہ دے نبی موسیٰ کلیم کو ہتور تے کہ اللہ نے جا کے عرض کی تھی، وہ بندہ کہتا ہے میرا سارا رزق میں نو کٹھا ہی دے دیو، اللہ نے کٹھا ہی دے دیتا۔ چند دن بعد حضرت موسیٰ دے گھر دے قریب تو گزرے تھے، دے گھر لنگر خانہ کھولا، لوگ آ رہے کھا رہے جا رہے، آ رہے کھا رہے جا رہے، آ رہے کھا رہے جا رہے۔ موسیٰ کلیم بڑے حیران کہ انہوں تے اپنے جو گنے سے ملدا، یہ لوکانوں پہ بڑھ دے۔ اللہ دے نبی نے کوئی تور پہ آنکھ عرض کی تھی، یا اللہ انہوں اپنے کھانے جو گانی سے ملتا دنیا نو پہ بڑھ دے۔ اللہ نے رجا فرمایا موسیٰ جدو تو سائے عرض کر دیتی موتی ساری زندگی داری دکھونوں کٹھائی دے دیتا انہیں سارا میری راج بڑھ دیتا، میں انہوں 10 گناہ کر کے زیادہ دیتا، انہیں او بھی میری راج بڑھ دیتا، انہوں میں 10 گناہ کر کے اور زیادہ دیتا، انہیں او بھی میری راج بڑھ دیتا۔ انہوں معاملہ انج بن گیا ہے، او قرضہ چڑھی جاندہ میں لئی جانا، او چڑھی جاندہ میں لئی فرمایا او قرضہ چڑھی جاندہ تے میں لائی جانا۔ منزل لذی یقرد اللہ کردن حسنا، اللہ فرماندہ کون ہے جڑا منو قرضے دے وے، رب نو قرضے دے آجے۔ اس رمضان شریف ہے کسے ماڑے دا بھالا کر کے رب نو قرضے دے میں دیکھی پھر رب 10 گناہ کر کے ہو سکتا تینو 70 گناہ کر کے واپس کر دے میں۔ حضرت رابعہ بصری دا دروازہ کھڑ گیا، توجہ ہے، دروازہ کھڑ، نوکرانی نو بھیجا بار ویکھ کے انہیں آکھیا حضور ایک منگتا آیا، کی منگتا ہے؟ روٹی۔ تے فرمایا دے دے۔ نوکرانی کہہ لگی حضور گھر مہمان بھی آئے نے تے ایک کوئی روٹی ہے۔ آکھیا کی کریے؟ آکھیا فیصلہ تسا کرنا ہے، گھر جو 2 روٹیاں نے مہمان نو دینی ہے کہ منگتے نو دینی ہے۔ حضرت رابعہ بصری سوچے نہیں، فرما لگیاں منگتے نو دے دو، گھر مہمان بھی ہے روٹیاں 2 نے، منگتے نو دے دو، منگتے نو دے دیتی۔ تھوڑی دیر بعد دروازہ کھڑ گیا، فرما ویکھو کون؟ نوکرانی باہر گئی تھال لے کے آئی، اوپر کپڑے، فرمایا کی کہہ لگی او ہمسایاں دی نوکرانی آئی ہے، انہاں کہا اسا نیاز تقسیم کی دی ہے تو اڈا حصہ بھی بھیجے۔ فرمایا ویکھو دے چکی، انہیں کہا سالن روٹیاں حلوہ وغیرہ سارا کچھ ہے۔ آپ نے اس طرح کر کے روٹیاں ویکھیاں تے روٹیاں گننیاں شروع کر دیتیاں، گن کے فرما دیا ساڑیاں نہیں کسی ہور دے گھر بھیجی آن گیا، واپس بھیج دو۔ نوکرانی جا کے واپس کر رہی، انہیں آکھا تُسا ساڑے گھر نہیں کسی ہور دے بھیجی آن گیا، انہیں آکھا نہیں نہیں تو اڈے گھر ہی بھیجیاں نہیں، انہوں نے نا دوبارہ بھیجیا، آپ نے پھر روٹیاں گنیاں تے آکھا ساڑیاں ہی نہیں۔ نوکرانی عرض کی تھی پہلے واپس کر دیتی ہیں پھر رکھ لیں۔ فرما دیا نے پہلے جب روٹی آئی ہیں تے میں گنیاں تے 18 سن، میں واپس بھیجیا کہ ساڑیاں نہیں، انہاں 2 روٹیاں اور رکھ کے بھیجیا کہ شاید تھوڑیاں 20 ہو گئیاں۔ فرما دیا میں رب دی بارگاہ چ 2 دیتیاں سن، اللہ فرماندا ہے 1 دے میں 10 دے وانگا، فرمایا میریاں 20 بندیاں سن، میریاں 20 بندیاں سن۔ منزل لذی یقرد اللہ قرضا حسنا،
اس رمضان شریف وچ سودے رب نال کریو سودے رب نال کریو کہ جڑا رب نال سودے کرے نا انہوں رب گھاٹے نہیں پہن دیندا جدا پارٹنر رب ہوئے انہوں کو گھاٹا پہ سکتا جدا کاروبار چ پارٹنر رب ہوئے اور یاد رکھیا میری ملت دے نوجوانوں سخاوت دا تعلق دولت نال نہیں سخاوت دا تعلق دل نالے نیت نالے اے تو سب ایک ہے بڑے بڑے امیر کسی نے 10 روپے نہیں دیں دے اتنے بخیل ہوندے نے حضرت امام احمد بن حنبل فرماندے نے میں پتہ لگا کہ فلاں پہاڑ تے کبابا رہندا ہے اودے کول ایک نبی پاک دی حدیث پاک ہے جڑی کسے کول نہیں سبحان اللہ انہیں حدیث پاک کسے محدث کول سنی آپ فرماندے نے میں حدیث پاک سنن واسطے پہاڑا چ گیا تے میں او بابے نو ویکھیا تے او بابے دے کول ایک کتا بیٹھا تے بابا جی کتے نو روٹی کھوا رہے قریب بیٹھ کے فرمان لگے بابا جی کتے نو روٹی کیوں کھلا رہے ہو بابا جی فرمان لگے کہ جس علاقے چ میں رہنا ایتھے کتے نہیں ہوندے سردی بڑی ہے ایتھے کتے نہیں ہوندے یہ کتا کدھروں دور ہی آیا تے میرے کول آ کے بیٹھ گیا یقیناً انہوں بھوک لگی سی میرے کو روٹی سے میں انہوں کھلا رہا کیونکہ میں نبی پاک دی حدیث پاک سنی ہے حضور نے فرمایا جڑا کسے دی خواہش تمنا تے ضرورت نو دنیا تے پورا کرے رب قیامت نو اس بندے دی ضرورت پوری کرے گا امام احمد بن حنبل اٹھ کے ٹر پہ او بابا جی آواز دے کے فرمان لگے او مڈیا آیا کدھر سے آکھیا سنیا سی تواڈے کول حضور دی ایک حدیث پاک تے او سنن آیا سا تے فرمایا سنتے جا مڑ کے فرمان لگے جڑی سن لئیے نا یہ کافی ہے کہ جڑا دنیا تے کسی دی ضرورت پوری کرے قیامت انہوں رب دی ضرورت پوری کر دے گا میری ملت حضرت امام حسن مجتبہ مولا علی دے بڑے پتر گلی چ جا رہے تھے دیکھا ایک حبشی غلام گلی چ چوکے چ نا پھڑے تے بیٹھا ہے تے او دے کول ایک کتا بیٹھا ہے وہ حبشی غلام کی کردا ہے ایک لقمہ اپنے منہ چ ڈال دے تے ایک کتے دے منہ پہ ڈال دے ایک اپنے منہ چ ایک کتے دے منہ چ ڈال دے امام حسن دے قریب بیٹھ گئے فرمایا کی پیا کرنا ہے انہیں عرض کی حضور میں روٹی پیا کھاندا سا کتا آ کے بیٹھ گیا ہے تے مینوں لگے نو بھوک لگی تے میں اے دے منہ چ بھی لقمے ڈال رہا امام حسن نے فرمایا ایتھے ہی بیٹھ میرے آؤں تک جائی نہ آپ گئے جا کے مدینے پوچھا کہ او تھڑا جڑا جدے تے حبشی بیٹھا ہے او پورا علاقہ تے زمین کی دی ہے لوگ دسے حضرت عثمان غنی دے بیٹے دی زمین ہے آپ دے گھر گئے دروازہ کھڑکایا باہر آئے تے فرمایا میں زمین خریدنا چاہنا انہیں آکھیا سرکار ہے ہی تہاڈی فرمایا نہیں میں پیسے نال خریدنی ہے مل کیتا پیسے دیتے زمین دے کاغذات لے کے آئے تو حبشی اتھے ہی بیٹھا انہوں کاغذات دے کے فرماندے نے سخی تے میں بھی بڑا پر تینوں جڑوں سخاوت کردہ ویکھے ہے نا فرمایا میں علی دا پترہ بڑی راضی ہویا محمد دا دوترہ فرمایا اجڑی زمین تے بیٹھا نا ارد گرد ساری زمین تیری ساری زمین تیری ایتے کھیتی باڑی کر خود بھی کھا تے لوگاں نو بھی کھوا کوئی ایتے کاروبار کر کوٹھی بنا جو تیرا دل کر دے آپ انہوں کاغذات دے کے چلے گئے چند دن بعد آئے نا تے او حبشی غلام اسے تھڑے تے بیٹھا آپ انہوں قریب بیٹھ کے فرمایا میں تے انہوں زمین دیکھ گیا سا کھیتی باڑی کر کوئی کارخانہ کھول کوئی یہ تے کاروبار کر کوئی کوٹھی چھوٹی بنا تے پھر اتھے بیٹھا ہے وہ کہنے لگا سرکار تواڈے ٹکڑیاں تے پل کے زندگی گزاری ہے وہ جڑیاں عادتاں تواڈیاں نا وہ میریاں بھی ہو گئی ہیں فرمایا کیویں کہنے لگا وہ جڑی زمین تساں مینوں دتی سی نا میں کسی اور نوں دے دتی آئی سخاوت سخاوت دا تعلق دولت نال نہیں سخاوت دا تعلق دل نالے اجازت ہوئے تے میاں صاحب دے دربار تے لے چلا سنی ماں دا پتر بولے سبحان اللہ عارف کڑی رحمت اللہ علیہ فرماندے نے مالا والے سخی نہیں ہوندے سخیاں مال نہیں ہوندے ایتھے اوتھے دنی جہانی سخی کنگال نہیں ہوندے بھائی ایتھے اوتھے دنی جہانی سخی کنگال نہیں ہوندے
رمضان شریف تے روزے دے متعلق میں تانوں جڑیاں گلاں سمجھ آئیاں انہاں دا لبے لباب ہے کہ رمضان شریف تے روزے دا پہلا مقصد ہے کہ بندہ تو تقوی اختیار کر جے، متقی ہو جائے تے خیال رکھے کہ میرا اللہ پہ ویکھدا ہے۔ دوسرا رمضان شریف دا میں تانوں سبق ہی سمجھایا کہ یاد رکھیو مڑ یاد رکھیو، اس رمضان شریف وچ جتنی ہو سکے اتنی زیادہ سخاوت کرے اج تو نیت کر لو۔ تیسری نیت کر لو کہ اے رمضان شریف دا روزہ تہاڈی تے رب دی صلح کران آ رہے، اے روزے رکھ کے اپنے رب نو راضی کر لو۔ نبی کریم نے فرمایا بدبخت انسان ہوئے جدی زندگی چ روزہ دا مہینہ آوے وہ پھر بھی اپنے رب نو راضی نہ کر سکے، وہ بڑا ہی بدبخت ہے۔ حضور نے فرمایا بڑا بخیل تے کنجوس بندہ ہے جڑا رمضان شریف دے مہینے چ بھی رب نو راضی نہ کر سکے۔ جدو رحمت بارش دی طرح بسدی ہوئے پھر بھی وہ بارش وچ جا کے گلا نہ ہوئے، گلا ہی نہ ہوئے۔ اے آسان کر کے عرض کر دیواں، اے گلی چیز نو اگ، سارے بولو گلی چیز نو اگ نہیں لگ دی۔ اے ساڑے تو پہلے جڑا زمانہ سی تے مائیاں بابے ساڑے لالٹین بال دے سن تے او وچ تیل ڈال دے سن تے بلدا سی۔ ہن تسی دور جدید دی گل کر لو، موم بتی لے لو تے جے موم بتی دے دھاگے نو پانی نہ گلا کر دئی تے اگ نہیں لگ دی۔ ادا مطلب ہے گلی چیز نو اگ نہیں لگ دی۔ بزرگ فرماندے نے جدو گل جو پکی ہو گئی کہ گلی چیز نو اگ نہیں لگ دی تے بندیا تو بھی کدرے اتھرو نال کدرے وضو نال گلا ہو کے جاویں تینوں بھی اگ نہ لگے، تو بھی گلا ہو کے جاویں نا تینوں اگ نہ لگے۔ فَتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ، جے اس اگ کو بچنا چاہنا تے گلا ہو کے جاویں، کدرے آنسواں دے نال، کدرے توبہ دے نال، کدرے وضو دے نال اپنے رب دی بارگاہ چ گلا ہو کے جائیں۔ یہ بارش رحمت دی وسنی ہے، یہ نہیں بارش وسنی ہے، اللہ نے سیل ہی لگا دینی ہے نیکیاں دی، اے ثواب دیاں سیلاں لگا دینی ہے رب نے۔ جڑا نفل پڑھے گا اللہ نو فرض دے برابر ثواب دے گا، جڑا فرض پڑھ لے گا رب نو 70 فرضاں دے برابر ثواب عطا کر دے گا۔ رب نے سیل لگا دینی ہے۔ میری ملت دے نوجوانوں، میں رات بھی یہ گل سنا رہا تھا کہ اللہ دے نبی حضرت یوسف نو جدو زلیخا 7ویں کوٹھری چ لے گئی تے میں تانوں دسیا انہیں دوپٹہ اتاریا تے یوسف دے قریب آئی، زمانے دی سب تو خوبصورت عورت، زمانے دا سب تو خوبصورت مرد، وقت دی ملکہ، دوپٹہ اتار کے 7 تالے لگا کے تے قریب آ کے کہنے لگی وغلقت الابواب وقالت حیت لک، تالے لگا کے تو قرآن نے رب نے رنگ چ نقشہ پیش کی تا فرمایا وقالت حیت لک، کہنے لگی یوسف جلدی کر۔ پھر اس یوسف دی پاکیزگی تو صدقے جاواں جنہیں اوتھے بھی آکھیا قال معاذ اللہ، فرمایا اللہ دی پناہ، اللہ دی پناہ۔ پتہ لگیا نیک او نہیں ہوندا جڑا محفل وچ تے لوگاں دے سامنے نیک ہوئے، نیک او ہوندا ہے جڑا تنہائی چ بھی نیک ہوئے۔ میں تانوں سبقاً عرض کرن لگا میری ملت دے نوجوانوں، اپنی تنہائیاں نو پاک کرو، اپنی تنہائیاں پاک کرو، جاگنا نہیں سونا پاک کرو، اپنی نینداں پاک کر لو، اپنی تنہائیاں پاک کر لو۔ میری ساری تقریر ایک پاسے تے میرا آ جملہ ایک پاسے، یاد رکھیو مڑ یاد رکھیو مڑ یاد رکھیو، تنہائی دی نیکی انسان نو کمال تک پہنچا دیندی ہے۔ میں پھر گل کرن لگا، داتا صاحب نے راوی دے کنارے ڈیرا لایا، بابے فرید نے دریا ستلج دے کنارے پاک پتن ڈیرا لایا، چورا شریف دے بابے او پہاڑاں چ جا کے ڈیرے لائے، او یار موری شریف تے موڑا شریف والے پہاڑاں دی غاراں چ جا کے ڈیرے لگائے۔ یہ وکری گل ہے، اج میلے لگ گئے، پر جدو بابے ڈیرے لائے سن کسے دریا دے کنارے، کسے پہاڑاں دی غاراں چ، نبی پاک غار دی پہاڑ چ کیوں جاندے سن عبادت کرن واسطے؟ ادا مطلب ہے تنہائی دی نیکی جڑی ہے نا او بندے نو کمال تک پہنچا دیندی ہے تے تنہائی دا گناہ بندے نو زوال تک پہنچا دیندا ہے۔ یاد رکھیو اپنی تنہائیاں نو پاک کرو۔ اللہ دے نبی دے کول جدو زلیخا تنہائی چاہی تے نبی نے کی آکھیا؟ فرمایا قال معاذ اللہ، اللہ دی پناہ۔ اللہ دے نبی دسیا جدو انج دا موقع آ جائے کہ گناہ تیرے قریب آ جائے اس ویلے اپنے آپ نو رب دی پناہ چ دے دے۔ آخ
آکھ ربا میں تیرے سپرد کیتا اپنے آپ نو کہ جڑی پناہ رب کرے وہ جدی حفاظت رب کرے فاللہ خیر حافظ وہو ارحم الراحمین جدی حفاظت رب کرے وہ دے قریب کی میں شیطان آ سکدے زلیخا قریب آئی ہن اگلا رنگ دیواں قرآن دا سبحان اللہ تسی نہیں بولے نہیں تے میں پڑھ دینا سی میں نے نہیں پتا تواڈے لیے نہ لنگر پکایا کہ نہیں پکایا پر وہ پھر بھی نہیں بول دیتے تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہیں جوگا ہو جاتا ہے تے جدی امی نے دس کے بھیجے کہ تو پلے کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ اللہ نے رجا فرمایا وَلَقَدْ حَمَّتْ بِهِ وَحَمَّ بِهَا لَوْلَا الرَّآ برہان ربی پروردگار نے فرمایا زلیخا نے یوسف دا ارادہ کر لے آؤ یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی لولا الرآ برہان ربی کہ یوسف اپنے رب دی دلیل نہ بیکھ لیندے او دلیل کی ہے اللہ دے نبی دے قریب زلیخا آئی اللہ دے نبی نے گھبرا کے دیوار بل بیٹھے آؤ دیوار بے چاپ دے ابا جان حضرت یعقوب نظری آئے انہاں نے دندہ دے نیچے انگلی دبائی ہے فرماتے نے پترہ توڑ جاؤ اللہ دا نبی ہے پتر بھی نبی دے گناہ نہ کری نبیاں جو نکل جائے گا پترہ دوڑ جاؤ اللہ دے نبی یوسف دی دوڑ لگے گئی تالے ٹوٹ دے جا رہے دروازے کھل دے جا رہے پتہ چلے سائیں جوندے ہون بچانے آئی جاندے تے بچان پھر بولیا جے سائیں جوندے ہون تے بچان بھائی جدے سائیں جوندے ہون بچان آئی جاندے نے اللہ دے نبی آمین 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 محترم شریف والے ہو اللہ دے نبی یعقوب آئے دیوار دے وچ نظری تے انہاں آکھیا دوڑ اے مسجد دے تواڈے 3 دروازے نے انہاں نو تالا لگا کے کوئی آکھے دوڑو تے دروازے ول دوڑو گے پتہ تالا لگے پر جدو سائیاں فرمانا دوڑ یعقوب نو پتہ بھی سی 7 تالے لگے نے پر او دروازے والی دوڑے کیوں کدے غور کیتا جے جدو بچے نو کوئی ہوا چ اچھالے تے بچہ روندا ہے ماں اچھالے تے بچہ ہسدا ہے حالاں او بھی اچھال رہا ہے تے ماں بھی اچھال رہی ہے پر لوگاں والی بچہ روندا ہے ماں والی ہسدا ہے کیوں کیونکہ بچے نو ماں تے یقین ہوندا میری ماں مینوں ڈگن نہیں دینا اوے بندیا تینوں اپنے رب تے انہاں کو تے یقین ہونا چاہیے میرے رب مینوں ڈگن نہیں دینا تینوں اپنے رب تے اتنا تے توکل ہو کہ میرے رب مینوں ڈگن نہیں دینا اپنے رب تے توکل کر اپنے سائیاں تے انہاں کو مان کر میرے سائیاں ڈگن نہیں دینا اللہ دے نبی یوسف علیہ السلام دوڑے دروازے کھل رہے تالے ٹوٹ دے جا رہے آخری دروازہ آیا تے زلیخا نے اس طرح پیچھے پکڑیا تے قمیض پھٹ گئی تے نالی تالا ٹوٹ گیا تے دروازہ 7واں بھی کھلیا تے باہر زلیخا دا شوہر عزیز مصر کھڑا انہیں ویکھیا کہ ایکو کمرے چ یوسف تے زلیخا نہیں کرے انہیں شک دی نگاہ نال ویکھیا زلیخا نے یوسف علیہ اشارہ کر دیتا کہ انہیں میرے تے حملہ کیتا ہے سورا الزام جب یوسف تے لگا دیتا نا یوسف نے ویکھیا الزام میرے تے آ گیا آپ نے ویکھیا تے قریب ایک پنگوڑا تے پنگوڑے چ چند دن دا چھوٹا جا بچہ جھول لیا زلیخا نے یوسف والے اشارہ کیتا تے یوسف نے پنگوڑے والے اشارہ کر کے فرمایا او بچہ بولو میری گواہی دے او بچہ بول پیا تے بول کے کہنے لگا بادشاہ جے تے قمیض سامنے پھٹی ہے تے پھر زلیخا سچی ہے تے جے قمیض پچھو پھٹی ہے تے پھر یوسف سچا ہے جے سامنے پھٹی ہے تے دا مطلب ہے کہ زلیخا نے اپنے بچاؤ چ پھاڑی تے جے یوسف دی قمیض پچھو پھٹی ہے یہ دا مطلب ہے یوسف دوڑے زلیخا پچھو پھڑیا ہے ایتھے ہوں میرے بابا جو تاجدار چورہ شریف کو بڑا پیار دا نقطہ بیان کر دے سن آپ فرماندے سن جدو زلیخا نے پچھو اینج پڑیا نا تو یوسف نے جو ویکھیا کیا ہن انہیں میرا دامن پھڑیا
ہوں چھٹن نہ دے ہوں قیامت تک نال ہی نہیں پاویں انہیں لجپال پریت نو توڑ دے نہیں جدی باں پھڑ دے چھوڑ دے نہیں عزیز مصر نے دیکھا قمیض پچھو پھٹی انہیں پھر بھی حضرت یوسف نے جیل بھیج دیتا 12 سال آپ جیل چ رہے یہ بکری گل ہے پر جدو یوسف جیل چو نکل کے مصر دے تخت تے بیٹھے تے مصر چ قحط پہ گیا 7 سال قحط پیا پہلا سال آیا تے حضرت یوسف نے نہ پہلے انتظام کر کے رکھا تے آپ نے گودام بنا کے تے گندم جمع کر لی پہلا سال آیا تے لوگ گندم لینا آئے آپ نے فرمایا ہاں بھائی اکھیا گندم دیو فرمایا پیسے دیو انہوں اپنے سونا چاندی جمع کرا دی تھے خزانے تے پورے سال دی گندم لگے اگلے سال پھر آگے فرمایا قیمت دیو انہوں کہا ساڑیاں زمینہ رکھ لو گندم دے دو پورے سال دی گندم دیتی زمینہ رکھ لیا اگلے سال پھر آگے فرمایا قیمت دیو انہوں کہا ہے کچھ نہیں فرمایا دیو گے تو کچھ دیواں گا انہوں کہا ساڑے مکان رکھ لو سارے مصر دے مکان بھی رکھ لے گندم پورے سال دیتی تھی اگلے سال پھر آگے گندم دیو فرما قیمت دیو نہ کہا ہون تے کچھ بھی نہیں بچا زیور بھی دیتی تھا زمین بھی تے گھر بھی دے دیتے آکھیا کچھ دیو گے تے میں تے پھر ہی دیواں گا اور نکے نکے بچے لے آئے کہہ لگے ساڑے بچے نو اپنا غلام بنا لو گندم دے دیو آپ نے بچے غلام بنا لے گندم دے دیتی اتو آواز آئی سونیا انہاں تینوں غلام بنا کے بیچیا سی جنہ دیا نسلہ تیریاں غلام نہ بنا دے میں نے یوسف دا رب کون آکھے گا اور رب بڑی غیرت والا ہے اور رب بڑی غیرت والا ہے جڑا یاری مالک نہ لاوے میری ملت دے نوجوانوں جدو 7واں سال آیا نا تو لوگ گندم لینا ہے تے ایک نوجوان آیا انہیں آکھا جی میرے گھر دے 20 بندے نے میں نے پورے سال دی گندم دیو آپ نے 20 بندے دا دیتا انہیں آکھا جی بندے تے 20 نے پر انہیں نہ ساڑا گزارا نہیں ہونا انہوں اور دیو فرمایا نہیں تیرا اتنا حصہ ہے میں اتنا ہی دینا وہ نوجوان کہنے لگا پھر جیڑی میں تو انہوں گل سنانی ہے نا وہ گل سن کے تو سانا میری مرضی دا دینا فرمایا گل سنا کہنے لگا یاد ہے جدو زلیخا تواڈے پیچھے دوڑی فرمایا یاد ہے انہیں قمیض پکڑی پٹ گئی فرمایا یاد ہے یاد جی اتھے ایک پنگوڑا فرمایا یاد ہے ادھے چ ایک بچہ فرمایا یاد ہے انہیں تواڈی گواہی دیتی فرمایا یاد ہے کہنے لگا وہ بچہ میں ہی ہوں وہ بچہ میں ہوں یوسف علیہ السلام تڑپ کے فرمایا خزانے دے بوئے کھول دیو فرمایا جو دا دل کردہ لے جا تو میری پکیزگی دے گواہی دیتی سی وہ جدو لے کے ٹوریا نا اللہ فرمایا یوسف جڑا تیری پکیزگی دیا گواہیاں دے وے انہوں تو اپنی مرضی دا دینا ہے پر جڑا میری پکیزگی دیا گواہیاں دے وے پھر میں انہوں اپنی مرضی دا دینا پھر انہوں میں اپنی مرضی دا عطا کرنا ہوں بس نوجوانوں آج میں تو انہوں آج سبق دے کے چلیا اپنے رب نے یاری لگا لو رسول کریم علیہ السلام دی غلامی اختیار کر لو روزے رکھو روزیاں دے اس مہینے دی ہونی اچھا پھر ٹورنی میں پتر ہوں جانا چونڈے جے اتھے بھائی تے یاری لگا لو اپنے رب نال رسول کریم دی اتباع نو اپنے سینے چ بسا لو رب گورے چٹے بگے کالے میر غریب غلام آقا مقتدی امام نہیں ویکھدا او ویکھدا بس میرے رنگ ماہی دا کنے کو چڑھا لیا ہے انہوں چاہیے اپنے ماہی دا رنگ او پاویں کالا چڑھا لے او پاویں بلال چڑھا لے تے پاویں ابو بکر چڑھا لے جیڑا بھی وہ ماہی دا رنگ چڑھا لے رب نو اوہی سونا پہ لگ دے میاں صاحب فرماتے نے کچا رنگ للاری والا چڑھدا لیندا رہندا پر عشق نبی دا رنگ محمد چڑھیا کدے نہیں لیندا